دہشت گردوں کے خلاف کاروائیاں مزید تیز کیتیاں جان گیا معاون وزیر اعلیٰ بلوچستان برائے اطلاعات شاہد ترین نے دسیا کہ دہشت گرد نو ہر حملے کا فیصلہ کن جواب دیتا جائے گا فطرن ہندوستان کے دہشت گردوں نو بلوچستان کے امن نال کھیڈن کی بھاری قیمت چکانا پائے گی دہشت گردوں کے مضموم عزائم خاک وچ ملا دیتے وزیر اعظم شہباز شریف دی زیارت حملے دی شدید مذمت شہید پولیس اہلکاروں خراج عقیدت تے اہل خانہ اظہار ہمدردی سیکورٹی فورسز نو خراج تحسین کیا کہ فطر الخارج بلوچستان دے امن تے ترقی دے دشمن نے دہشت گردوں کے خاتمے تک جنگ جاری رکھا گے موسی نقوی دی زیارت آپریشن میں کامیابی اتنے پولیس نو خراج تحسین 15 بھارتی سپانسر دہشت گردوں نو انجام تک پہنچانے تے فورسز دی تعریف کی تھی کیا کہ شہید اہلکاروں دی قربانی نو سلام پیش کر دیا دہشت گردوں دی سازشاں ناکام بنانے قوم پر عزم امن دشمن عناصر کے خلاف کاروائیاں جاری رہن کیا وزیر اعلیٰ پنجاب مریم نواز بھی زیادہ دہشت گرد حملے کی شدید مذمت کی تھی شہید پولیس اہلکاروں کی عظیم قربانی نو خراج عقیدت پیش کیتا قوم سیکورٹی فورسز دے نال شانہ بشانہ کھڑی ہے دہشت گردی کے خلاف جنگ پاکستان کے امن تے استحکام کی جنگ ہے پوری قوم متاثرہ خاندانوں کے نال ہے کراچی میں دہشت گردی کا وڈا منصوبہ ناکام سی ٹی ٹی نے 2 دہشت گرد گرفتار کر لے کارروائی کے دوران 4 کلو بارودی مواد ڈیٹونیٹر تے بال بیرنگ برآمد ہوئے گرفتار ملزمان تعلق کل عدم بی ایل اے کے نال ہے ملزمان احساس تنظیمات کی معلومات تنظیم نو فراہم کرتے رہے سی ٹی ٹی نے مقدمہ درج کر کے مزید تفتیش شروع کر دی تھی ایرانی شہید سپریم لیڈر آیت اللہ خامنائی دا جستے خاکی قوم منتقل دوجی واری نماز جنازہ ادا ایرانی میڈیا کے مطابق جنازے میں 1 کروڑ 20 لاکھ تو 1.5 کروڑ تک افراد شریک ہوئے رائٹرز کے مطابق جلوس جنازہ قومی سطح تے الوداعیہ تو وقت کے سی جنازہ جنگ تو بعد مزاحمت قومی یکجہتی کی علامت بنیا امریکی دھمکیاں جاری رہیاں تے مذاکرات نہیں ہون کے ایرانی وزیر خارجہ عباس عراقچی کا کہنا ہے کہ ایرانی عوام مسلح افواج کسی دھمکی تو معروف نہیں ہون کے لکھا ایرانی شہید سپریم لیڈر نو خراج عقیدت پیش کرنے لی اکٹھے ہوئے امریکہ نو اپنے دستخط تے وعدے دی پاسداری کرنا ہوئے گی ایران دا کام تمام ہو جائے گا امریکی صدر دی دھمکی ایرانی سپریم نیشنل سیکورٹی کونسل دے سیکرٹری محمد باقر ذوالقدر دا سخت رد عمل کیا کہ ایرانی عوام نال احترام نال گل کرو دھمکی دا جواب بھی سخت زبان میں دیتا جائے گا ماضی دیاں دھمکیاں امریکہ لی ناکامی دا سبب بنیا امریکی اسرائیلی حملے میں شہید ایرانی شہریوں کا بدلہ لیتا جائے گا ایرانی پارلیمنٹ اسپیکر محمد باقر غالیباف پر عزم کیا کہ حملہ آوروں نو اپنے جرائم کی سزا ضرور ملے گی اللہ کا وعدہ پورا ہو کے رہے گا ایرانی سرزمین تے حملہ کرنے والوں نو معاف نہیں کیتا جائے گا آخری انتقام مقدس شہر قدس دی آزادی نال مکمل ہوئے گا اپنے ہرمز وچ آئل ٹینکر حملے ایران امریکہ وچ الزام تراشیاں تیز ہو گیا ایرانی میڈیا کے مطابق ٹینکر امریکی حمایت نال اپنے ہرمز وچ عمان دے راستے گزرن دی کوشش کر رہا سی جہاز نو کئی بار انتباہ دیتا گیا مگر ہدایتاں تے عمل نہ ہویا امریکی حکام نے ایران تے حملے دا الزام لایا ٹینکر وچ آگ لگن دی تصدیق واقعی دی تصدیق نہ ہو سکی سلطنت عمان دے ساحل نیڑے آئل ٹینکر نامعلوم پروجیکٹ آئل کی سطح وچ آ گیا حملے دے بعد جہاز وچ آگ بھڑک اٹھی واقعہ لیما بندرگاہ دے کول پیش آیا برطانوی میری ٹائم حکام نے واقعی دی تحقیقات شروع کر دتیاں علاقے دے تمام بحری جہازاں نو محتاط رہن دی ہدایت جاری کوئی جانی نقصان یا ماحولیاتی آلودگی رپورٹ نہیں ہوئی یمنی حوثیاں نے سعودی عرب نو باب المندب بند کرنے دی سخت وارننگ دے رہی تھی حوثیاں نے یمنی بندرگاہاں تے بحری پابندیاں فوری ختم کرنے دا مطالبہ کیتا مطالبات نہ منے گئے تھے
دی جہازاں نوں گزرن دی اجازت نہیں ملے گی۔ حوثیاں دی دھمکی تے ہون تک سعودی عرب والوں کوئی باضابطہ رد عمل سامنے نہیں آیا۔ وزیر اعظم محمد شہباز شریف دی زیر صدارت سیمٹ اتر جائزہ اجلاس SMAs ਲਈ ਕਰਜ਼ੇ ਦੀ ਸਹੂਲਤਾਂ ਵਧਾਉਣ ਦੀ ਹਦਾਇਤ ਬਰਾਮਦਾਤ ਵਧਾਉਣ ਲਈ ਕਿਸਾਨਾਂ ਤੇ ਛੋਟੇ ਸਨਅਤਕਾਰਾਂ ਦੀ ਮਾਮਲਾਤ ਉੱਤੇ ਜ਼ੋਰ ਸਟੇਟ ਬੈਂਕ ਤੇ ਕਮਰਸ਼ੀਅਲ ਬੈਂਕਾਂ ਨਾਲ ਜਾਮਿਆ ਕਰਜ਼ਾ ਪਾਲਿਸੀ ਤਿਆਰ ਕਰਨ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਗਿਆ। SMAs ਦੀ ਤਰਬੀਅਤ ਬਰਾਮਦਾਤ ਆਲਮੀ ਮੰਡੀ ਤੱਕ ਰਸਾਈ ਦਾ ਜਾਇਜ਼ਾ ਲਿਆ ਗਿਆ। وزیر اعلی سندھ مراد علی شاہ دی زیر صدارت سندھ کابینہ دا اجلاس گندم دی ذخیرہ اندوزی روکن تے محکمہ خوراک وچ اصلاحات دا فیصلہ 15,90,000 ٹن گندم دی کمی ہوتے وزیر اعلی نے نوٹس دے لیا۔ محکمہ خوراک نوں مکمل ڈیجیٹل کرن تے جدید ویٹ مینجمنٹ سسٹم متعارف ہوئے گا۔ غذائی تحفظ مضبوط بنان دی ہدایت۔ وزیر اعظم محمد شہباز شریف نے وفاقی کابینہ دا اہم اجلاس عائد طلب کر لیا۔ اجلاس میں قومی اہمیت کے معاملات تے تفصیلی غور ہوئے گا۔ معاشی، سیاسی تے سیکورٹی صورتحال کا جائزہ لیا جائے گا۔ داخلی امن و امان تے سیکورٹی انتظامات تے بریفنگ دی جائے گی۔ مختلف وزارتاں دیاں سمریاں کابینہ کمیٹی دے فیصلے منظوری بھی پیش ہون گے۔ نائب وزیر اعظم اسحاق ڈار دی صدارت وچ سفارتی امور تے اجلاس عالمی تے کثیر الجہتی فارمز وچ پاکستانی شمولیت دا تفصیلی جائزہ لیا گیا۔ اسحاق ڈار نے عالمی فارموں تے پاکستان تے مؤثر کردار تے زور دیتا۔ اجلاس دے وچ سیکرٹری خارجہ آبنا بلوچ سمیت سینئر سفارتی حکام شریک ہوئے۔ لاہور وچ گورنر پنجاب سردار سلیم حیدر نال مختلف جامعات دے طلباء دی ملاقات۔ یوتھ پارلیمنٹ کے ارکان نے بھی ملکی صورتحال تے تفصیلی گفتگو کی تھی۔ گورنر نے نوجوانوں کو ملک کا مستقبل قرار دے کے حوصلہ افزائی کی تھی۔ سردار سلیم حیدر نے جامعات میں ڈیجیٹلائزیشن تے مثبت سیاستوں تے زور دیتا۔ گروپ کیپٹن آصف کی شہادت بارے دعویٰ بے بنیاد قرار وزیر دفاع خواجہ آصف نے فطر الخارج کے پروپیگنڈا کو سختی نال رد کر دیتا کیا کہ فطر الخارج نہ صرف جھوٹا کریڈٹ لین دی کوشش کرتا ہے، حقیقت اخلاقیات تے ذمہ داریاں نال انہاں دا کوئی تعلق نہیں۔ دہشت گرداں دے گمراہ کن ہتھ کنڈے عوام دے سامنے بے نقاب کر دیتے ہیں۔ وعدے نہیں عملی اقدامات چاہتے ہیں غزہ پیس بورڈ دا حماس تو مطالبہ پیس بورڈ نے غزہ وچ اقتدار دی منتقلی روڈ میپ کے مطابق مکمل کرنے کا مطالبہ کیتا۔ غزہ پیس بورڈ دی قومی انتظامی کمیٹی نو مکمل اختیارات دیتے جان دی اپیل۔ ہتھیار قومی انتظامی کمیٹی دے